بآواز بلند صلوات۔ صلوات پڑھنا بہت ہی بڑی عظیم عبادت، کوشش کرو کہ اسی صلواتوں میں ہر امام حسین بادشاہ کا یاد آ جائے۔ چلو ٹھیک ہے، برائے خوشنودی امام زمانہ علیہ السلام بآواز بلند ترین سلام۔ التماس دعا برائے معرفت ولی العصر حضرت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة فی کل ساعة جاد لیل و نہار ولی محافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ رفقات وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد والی محمد ربی صلی اللہ محمد والی محمد واجل فرجہ قائم آل محمد۔ ایک صلوات اتنی بلند ہو گئی جن چلنا لائکی صلوات۔ نعرہ تکبیر، خالق لم یزل کا نام بہت بلند، کوشش کرو بآواز بلند خالق کا نام چاہو۔ نعرہ تکبیر۔ بہت سارے بہترین مدخان میرے تو پہلے پڑھ گئی، اور میرے تو بعد میں ہی ہوں، میں ہی ہوں۔ خالق حقیقی، خالق اکبر، اس خالق دا مالک دا بآواز بلند شکریہ ادا کرے کروں جس سامنے انسان بنائے۔ بابا جی جشن منانا دا ہوتا ہے، توجہ ہے، اگر اس لحاظ میں لیا جاوے تھی شب لگ گئی مولا دی آمد، یعنی ترے شبان الموسم آج ہوگی، توجہ ہے، تو جشن پڑھیا نہیں جاتا، سنیا نہیں جاتا، جشن منایا جاتا ہے، تے انج بھی منایا نہیں جاتا۔ کوشش کرنی جی بزرگوں تو اسی مالک تن سلامت رکھیں، جیسے کہ بھائی جشن چائے پیچھے ہوتی اس دا ایک ادب بھی احترام بھی، اس ادب احترام ملحوظ خاطر رکھ دے ہوئے سننے اس خالق دا مالک دا کہ میں شکریہ ادا کری جس سامنے انسان بنایا۔ یعنی کہ انہاں کا انسان بنا کے صاحب ایمان بنایا۔ ایمان دلیل تشریف فرماؤ۔ لو میں ایک سطر دا اور اضافہ کرتا ہوں، پتہ نہیں کتنے بندے سمجھ رہے ہیں، کتنے بندے خاموش کریں ہو جاتے ہیں۔ اس خالق دا مالک دا کہ میں شکریہ ادا کریے جس سن ہاتھ پیر جسم سلامت دے کے انسان بنا کے صاحب ایمان بنا کے محمد جیسا نبی عطا کیتا ہے، علی جیسا ولی عطا کیتا ہے۔ ساجد تھوڑی جی زحمت کرن تے ایچ کر کے آ جائیں تاکہ جشن ایک ماحول بن جائے، اور مولا گواہ نے ذاکر بن کے نہیں آیا، میں بانی ہوں، بحثیت بانی کھڑا، بلکہ مومنین عزادارہ خادم نوکر ہوں، تو اگر کوئی خدمت کمی رہ گئی ہوئے تو جناب اسی معذرت کہاں مالک تم سلامت رکھی۔ تو خالق دا مالک دا بآواز بلند شکریہ ادا کی کرو۔ نعرہ تکبیر۔ اس قرآن میں یہ وہ بولنا بھی، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت۔ تمہیں ہاتھ جاؤ حلالی موالی مل کے قرآن پڑھو، حیدری قرآن کا ثواب، حلالی حرامی دی پہچان، ہاتھ بلند کرو، غدیری نعرہ حیدری یا علی علیہ السلام حسینیت۔
میرے نظریے کے مطابق اج دی رات اور کل کا دن ماہ شعبان کی جتنی خوشیاں ہیں اس نعرے سے تمہیں یک زبان کے ہاتھ بلند کر کے جواب دینا چاہیے. حسینیت مل کے بولو. حسینیت بڑے احسان دن حسین نے ساڈے تے حسینیت پچھلے بھائی دن حسینیت ماشاءاللہ. یزیدیت یزیدیت قائمین آل محمد دے ہر دشمن تے لعنت روزانہ دی آقازادی مرشدادی دا حق کھان لے تے لعنت بی بی دے قاتلان تے لعنت بی بی نو ستان لے تے لعنت حق کھون لے تے لعنت حق کھان لے تے لعنت. دعا ہے پروردگار عالم بانیہ کے جشن جناب انکل ساجد علی اور جڑے جڑے بھی نال مومنین نظردار نعیم عباس اور جڑے جڑے بھی نال مالک انہاں سب دا انتظامیہ دا پر خلوص اہتمام لنگر نیاز خرج خراجات امام حسین بادشاہ اپنے دربار اس قبول اور منظور فرما. سو مومنین نظردارہ ماتمیہ موالیہ دا دور نزدیک تو قدم بقدم تو رہا میں حقیر دا پڑھیا جڑے پہلے پڑھ کے مالک نوکری ڈیوٹی قبول فرما. بے اولادوں اولاد بے روزگاروں روزگار بیماروں شفائے کلی عطا فرما. مقروضوں دے قرض ادا فرما. مرحومین دے درجات بلند فرما. مالک اپنے نور دے نال جتنے بھی مرحومین اس علاقے کے بانیان نے بالخصوص میرے نانا ذاکر آل محمد قاری پاکستان شہباز پاکستان محمود رضا غوری اور میرے دادا محمد جیون صاحب دے مالک درجات بلند فرما. اپنے نور دے نال انہاں دی قبراں منور فرما. آخری دعا اگر پسند آوے تے عامل لازمی کھڑے مالک اللہ جڑے حاضر بیٹھے جڑے ستے نے انہاں واسطے بھی دعا منگدا جڑے حاضر بیٹھے انہاں واسطے بھی منگدا. مالک اتنی دیر تک موت نہ دیوی جب تک بھیٹ گھرا دو روزے کی زیارت آج دی رات کا صدقہ مالک جڑے سکھ دن بزرگ عزادار جوان بچے میری ماما بہنا مالک اتنی دیر تک موت نہ دیوی جب تک حج اور زیارات نہ کرنا. آندے سال مالک سب کربلا مولا ترے شوال المرزم مناون دی توفیق عطا فرمائے. بالخصوص امر اللہ بقیت اللہ وارث زمن وارث دستار حسین حجت دورا ولی العصر سرکار قائم آل محمد دے ظہور استاذی فرما. سانو گناہگار اس قابل بنا بارگاہ حجت دی زیارت کر سکے. مالک اللہ رحمان اللہ رحیم اللہ کریم اللہ امام زمانہ علیہ الصلوۃ والسلام دا ظہور ہونے فرما. یہ پانچ نور جہاں بھی رہے ایک اچھا رہے. میں ایک منٹ ضائع کی تھی بغیر بڑی جلدی دے نال جلدی یہ نہیں کہ 2-3 گھنٹے پڑھ رہے تو اگر دعا کرو گے سردی نہیں کوئی نہیں جڑے چادر ہاتھ پا کے بیٹھے ہو بزرگاں دی تے خیر ہے جڑے اٹھے کٹھے جوان ہو جڑے ان کر کے بیٹھے ہو تسی ذرا کوشش کرنی ہے ہاتھ کھولو چادریں تو ہاتھ باہر کڈو رل کے جشن منائیے. پہلی صدر میں جناب دی دھولی چپائی جتنا حق بنے ہیں بزرگ عزادارہ ماتمیاں دعا دیتی داد دیتی. چلو چوتھی لین تک پتر دے نال سفر کرتے ہیں چوتھی لین تے میں فیصلہ کرنا ہے کہ کیڑا بندہ گھروں سجاوٹ ویکھنا ہے کیڑا بندہ گھروں جشن مناونا ہے. یہ پانچ نور جہاں بھی رہے ایک اچھا رہے. یہ پانچ نور جہاں بھی ممبر دی قسم ہے تو ساجد دی جس بندے نو ایتھوں خوشی ہوئی کہ نہیں امام حسین دی آمد دی وہ بندہ خوش ہو کے بول سی یہ پانچ نور جہاں بھی رہے ایک اچھا رہے. یہ پانچ نور جہاں بھی رہے ایک اچھا رہے. بغیر جز کے کہاں گل کو چین آ جائے اور نبی بطول علی اور حسن کی خواہش تھی زمین تب ہی سجے جب حسین آ جائے. شاباش شیعہ کیڑا جنہ ہاتھ لے رہے گے ہاتھ سے بولو حیدر حیدر. نبی بطول علی اور حسن کی خواہش تھی زمین تب ہی سجے زمین تب ہی سجے. سر جی میرے لئے پاس بھائی جان جگہ مل گئی تشریف فرماؤ بسم اللہ اور تھوڑی جی داد دعا بھی دیتی. نبی بطول علی اور حسن کی خواہش تھی زمین تب ہی سجے. بولو بھائی جان جب حسین جشن کا ایک ماحول ہوتا ہے اور ایک بہت ہی خوبصورت ماحول ہے. کچھ ذاکرین پڑھتے آتے ہیں جی جشن مجلس جنت بن گئی. ممبر دی قسم میں یہ ہوندی جنت ہے.
जिथे 14 खुद तशरीफ लेके आवन वो जगह जन्नत तो घट हो सकती। तभी बतूल अली और हसन की ख्वाहिश थी जमीन तब ही सजे जब हुसैन आ जाए। त्रै शबानुल मुअज्जम बीबी सैयदा दी झोली, बीबी सैयदा दी झोली मुर्शदा दी नात कुरान हथा विच आया हुए। बीबी पाक इमाम हुसैन नु हथा विच आए। इधर एक बीबी आई बर्तन धोवन वाली, सफाइयां करने वाली, बर्तन धोवन वाली, सफाइयां करने वाली मुर्शदा दी झोली विच इमाम हुसैन नु जेड़ा तारफ कराया उस बीबी दा। बीबी पाक हुसैन वाले पासे लेके बैठन, ए नातके कुरान तो मुझसे कलाम कर। बोलो यार जेड़े हुसैन दा जश्न मनाने बैठे जेड़े शबीर दे नाम करो, ए नातके कुरान तो मुझसे कलाम कर। ए नातके कुरान आया नहीं है बंदा जेड़ा सिर हलावेगा। ए नातके कुरान तो मुझसे कलाम कर, मैं जिस तरह से हुक्म करूं एहतमाम कर। और फिजा को तेरे नाना ने बेटी कहा हुसैन सुनमा का हुक्म फिजा को पहले सलाम कर। ये केड़ा जेड़ा हाथ ले रहेगे आज बोलो हैदर हैदर हैदर। फिजा को तेरे नाना ने नारा लगना चाहिए। बिस्मिल्लाह। सवा लाख नारा फिजा को तेरे नाना ने बेटी कहा हुसैन सलमा का हुक्म फिजा को पहले सलाम कर। हरम का करबो बला से मुकाबला कैसा लफ्ज सुन दे आती हो। हरम का करबो बला से मुकाबला कैसा। हरम का मिंबर दी कसम है मौजियां ने पढ़दे मैंने भी 2-3 साल हो ही गए ना ते जेड़ा थोड़ा मयार है उस मयार ते उस मेरिट ते ते फिर मैं सदर अगली देवा इच्छादाद आवे फिर मौजियां ले थोड़ा हक के सर चढ़ा। हरम का करबो बला से मुकाबला कैसा। हरम का करबो बला से मुकाबला कैसा। यहाँ खिलाफ नहीं सर चढ़ाए जाते हैं। जब समझ आवे या बंदा जरूर बोले। हरम का करबो बला से मुकाबला कैसा। यहाँ खिलाफ नहीं सर चढ़ाए जाते हैं। तमन्ना मौत की लेकर गया मैं करबो बला। तमन्ना मौत की लेकर गया मैं करबो बला। एक मातमी का भी हाथ ले रहे कि मेरा सफर जाए हो जाए। तमन्ना मौत की लेकर गया मैं करबो बला। फिर होया क्या कफन हुसैन ने देकर कहा कि जीते रहो। हाय